ماشاءاللہ شان صحابہ عام ہو گئی۔ بڑی معتبر ہے جماعت صحابہ، بڑی معتبر ہے جماعت صحابہ، بڑی معتبر ہے جماعت صحابہ۔ ذرا پڑھ کے دیکھو حیات صحابہ، وہ میدانوں کے غازی مجاہد صحابہ، وہ صادق وہ عابد وہ ماجد صحابہ۔ ملا ہے جو لا ریب بے عیب ہم کو، ملا ہے جو لا ریب بے عیب ہم کو، کلام مقدس ہے برات صحابہ رضی اللہ تعالی۔ بلند آواز سے نعرہ تکبیر، ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفت مصطفیٰ۔ میں بلا تاخیر اور قاری جناب محمد اکرم ظاہر بٹوی صاحب کی محبت بری آواز پر دعوت دیتا ہوں، تشریف لاتے ہیں۔ زینت القرآ، قاری قرآن، پتوں کی پہچان اور ملک پاکستان کی آواز، تشریف لاتے ہیں جناب قاری محمد خالد مجاہد صاحب۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ، وسراجا منیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم، انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا، انک انت العلیم الحکیم۔
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں اور دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے اللہم صلی وسلم علی نبینا محمد سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں بھٹا محبت غیور باشعور باوقار مسلمانوں ضلع اوکاڑا دے مختلف علاقیاں چوں دیہاتاں چوں اپنے علماء خطباء دی قیادت اندر تشریف لانے والے میرے معزز مہمانوں دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے ساڈا مل بیٹھنا حاضر ہونا سننا سنانا محبت و عقیدت دا اظہار کرنا قرآن و سنت دا پرچار کرنا مولا کریم ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے قاری مظہر اقبال صاحب اور انہاں دے رفقا احباب جماعت ماسٹر محمد رفیق صاحب اور اس گاؤں دی معزز جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اللہ تعالیٰ قبول فرمائے اور ذریعہ نجات بنائے برادر مکرم خطیب ذی شان حضرت مولانا محمد اکرم بھٹوی صاحب اللہ تعالیٰ انہاں دا بڑا پن اور انہاں دی شفقت قبول فرمائے مولانا قاری محمد طیب بھٹوی صاحب قاری مشتاق فاروقی صاحب اور دیگر علاقہ بھر دے علماء کرام میں سب دی عظمت نو سلام کرنا اور دعا گو ہاں جس طرح اس مسجد اندر کٹھیاں اللہ کل حوض کوثر تے کٹھیاں فرمائے جنت الفردوس دیاں باغ اندر اللہ کٹھیاں فرمائے حضرات دنیا اندر رہنے والا ہر انسان دکھی بھی نہیں اور ہر انسان سکھی بھی چلو پہلے سٹینڈ ویکھ لو تقریر بعد کر لاں گے اوے اللہ دے بندے سٹینڈ کدے نہیں ویکھیا جائے ایدیاں تین لتاں نے اوتے موبائل رکھن دی جگہ میرے کول پوچھ لو پر دھیان تے ادھر کرو نا حضرات ہر بندہ دکھی بھی نہیں اور ہر بندہ سکھی بھی نہیں انسان نو زندگی اندر مختلف حالات دا سامنا کرنا پیندا ہے کدے دکھ کدے سکھ کدے صحت کدے بیماری کدے امیری کدے غریبی تل
وتلک الایام نداولها بین الناس، اللہ حالات نو بدل بدل کے لے آندے نے، کدے ہار کدے جیت، حالات بدل دے رہندے نے۔ حضرات اللہ دکھ دے کے آسماندہ ہے، میرا بندہ صبر بھی کردہ ہے کہ نہیں؟ اللہ سخ دے کے آسماندہ ہے، میرا بندہ میرا شکر بھی کردہ ہے کہ نہیں؟ حضرات بہت سارے لوگ ایسے نظر آنگے جنہ دی زندگی اندر اتنے دکھ نے، اتنی پریشانیاں نے، اللہ اکبر کبیرہ، کدے کدے گھبرا کے کہہ دیں دے مولا ایسی زندگی نالو تے موت بہتر ہے، حالانکہ موت منگنی نہیں چاہیے دی، بولو موت منگنی نہیں چاہیے دی۔ حضرات گھبرا کے کہہ دیں دے نے مر جاواں گا، جان چھڑ جائے گی، اور اللہ والا کی کہندہ ہے دنیا میں گھبرا کے کہتے ہیں کہ مر جائیں گے، مر کے بھی اگر چین نہ آیا کدھر جائیں گے؟ مرندہ مزاتے تائیں ادھرو دم نکلے ادھرو جنت دا دروازہ کھل جائے، مرندہ مزاتے تائیں ادھرو سانس نکلے ادھرو جنت دا دروازہ کھل جائے۔ ایسا نہ ہوئے چھوٹیاں پریشانیاں چ نکلیا بڑیاں پریشانیاں اندر مبتلا ہو گیا، چھوٹے دکھاں چ نکلیا بڑے دکھاں اندر مبتلا ہو گیا۔ اللہ اکبر کبیرہ، تھوڑی دیر تشریف رکھو، اللہ تھوڑی عزت برکت کرے، بڑے بڑے علماء آنگے پھر تسی تشریف لے آنا۔ حضرات توجہ فرماؤ ذرا، گھبرا کے کہندہ ہے میں مر جاواں گا، بیماریاں تو چھٹ جاں گا، اور نہیں نہیں ویرا نہیں، توجہ میرے وال کر ذرا، اس مالک دا ذکر کریا کر، اس مالک نو یاد کریا کر جس مالک دا اعلان ہے۔ مالک کبریاء نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ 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 مالک کائنات نے فرمایا جڑے ایمان والے نے، جنہ دے دلاں چ ایمان دا نور ہے، ایمان دی روشنی ہے، ایمان والے لوگ اللہ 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 اپنے دلاں دی تسکین واسطے اللہ دا ذکر کر دینے، اپنے دلاں نو سکون پہنچان واسطے اللہ دا ذکر کر دینے۔ مسلمانہ نوجوانہ سن ذرا، انہاں نشے اندر دلاں دا سکون کوئی نہیں، انہاں فلماں گانے ڈرامے اندر دلاں دا سکون کوئی نہیں، اللہ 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 انہاں سگٹاں ہوکیاں دے اندر دلاں دا سکون کوئی نہیں، انہاں گانے بجانے اندر دلاں دا سکون نہیں ہے۔ اگر دل دا سکون جانا ہے مالک دا قرآن سن، مالک کی کبریاء نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔ مالک کبریاء نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ اکبر کبیرہ، خبردار دلانو چین اللہ دے ذکر نال مل رہے، دلانو تسکین اللہ دے ذکر نال مل دیئے۔ اللہ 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 ذکر اللہ دا بڑا نرالا، بھٹے والے تو جو فرماؤ ذرا، اے ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیاں دلانو جوڑن والا، بھئی زخمی دلانو جوڑن والا، تو ذکر دے موتی اوے رول بندیا، بس اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول۔ بڑے بڑے ایتے پھیرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے، آخر نو وچ خاک سما گئے، سب بستر کر گئے ایتھو گول بندیا، اللہ ہی اللہ بول۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی جناب محمد
صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک بی بی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کو لائیے، بڑی غمگین بی بی، دکھان دی ماری بی بی، آ کے نبی پاک ورزاں کر دی اللہ دے محبوب جی، اللہ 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 میرے سر دا تاج دنیا تو چلا گیا ہے، میرا خامد ابو سلمہ شہید ہو گیا ہے، سونے رات بھی پریشان رہنی آ، دنے بھی پریشان رہنی آ، اللہ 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 حضرات توجہ فرمانا ذرا، سونے رات بھی بے چینی اندر، دن بھی پریشانی اندر گزر ہے، سونے میرے حق اندر دعا کر دو اللہ میری پریشانیاں دور فرمائے، آپ نے نسخہ یاد کروائے دکھاں دا علاج، آپ نے پریشانیاں دا حل بتایا، آپ نے دکھاں دا علاج دسیا ہے، آپ نے فرمایا ام سلمہ تو پڑھ دی رہا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، مالک نو پکارے آ کر، اللہ دا ذکر کرے آ کر، اس مالک دا ذکر کرے آ کر، اس مالک دے نہاں دا وظیفہ پڑھے آ کر، دکھڑے مولا نو سنایا کر، اللہ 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 اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، اللہ جی تیری بندی نو دکھانے کیرے پالے، پریشانیاں آ گئیاں، عرشاں والیاں میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، تیرے بغیر کو دکھ ٹالنے والا نہیں، اللہ تیرے بغیر کو دکھ دور کرنے والا نہیں، اللہ میرا ایمان ہے، میرا یقین ہے، تیرے بغیر کوئی دکھ دور کرنے والا نہیں، کوئی سکھ دینے والا نہیں، اللہ میں تیری بار کے اندر فریاد کرنی ہاں، میری یہ پریشانی دور کر دے، اللہ کوئی نعم البدل بہتر عطا فرما، بی بی ام سلمہ فرما دیا، نالے میں پڑھیا کر دی، نالے سوچیا کر دی، وَاخْلُفْ لِي خیرا منہا، اللہ جی کوئی نعم البدل بہتر عطا فرما، نالے پڑھنی ہے نالے سوچنی ہے، ابو سلمہ تو بہتر کون ملے گا، اودا تے اخلاق اللہ نے وکھرا بنایا، اودا تے اللہ نے اخلاقی نرالا بنایا، او دے نال دا میرے قبیلے اندر کوئی نہیں، او دے اخلاق جیسا میرے خاندان اندر کوئی نہیں، اللہ اللہ اللہ، لیکن لوگوں اللہ پاک نے اپنی بندی دیاں تو ہمیں سن لیاں، مالک نے اپنی بندی دے دکھڑے سن لے، اللہ پاک نے قدرت دے کاغذات فیصلہ کر چھڑیا، اے میری بندی ام سلمہ تو تے سوچ نہیں ابو سلمہ تو بہتر کون ملے گا، اور میں تینوں او دی عزت آبرو بنان والا، او دے کردہ ہار شنگار بنان والا، جی دے ورگا میں پوری کائنات اندر پیدا ہی نہیں فرمایا، جی دے جیسا میں پوری کائنات اندر پیدا ہی نہیں فرمایا، اللہ اللہ کون ہے، جی دے حسن تے رب بھی ناز کرے، کھول کے کہو سبحان اللہ، اللہ اللہ اللہ، بی بی سلمہ نو کیڑا لال ملے آئے، بی بی سلمہ نو اللہ نے کیڑا ہیرا تھا فرمایا، اللہ اللہ اللہ، جی دے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، تاہا یاسین مزمل دے، تاہا یاسین مزمل دے، پا رب کل لقب تشان آیا، کائنات دا سونا امام آیا، کائنات دا سونا امام آیا، کائنات دا بن کے امام آیا، جد حسن دی جگ وچ دھم پہ گئی، سارے نبیاں دا سلطان آیا، کائنات دا سونا امام آیا، پڑھ دیاں رہیاں منگ دیاں رہیاں، او دے کلو منگ دیاں رہیاں، جد کلو نبیاں منگے آئے، ولیاں منگے آئے، تینوں بھی او دے کلو منگنا چاہی دا، میں نے او دے کلو منگنا چاہی دا ہے، اللہ اکبر کبیرہ، حضرات گرامی اللہ ذوالجلال نے اپنی بندی دیاں دعاواں سن لیاں، اور مالک نے قدرت دے کاغذات فیصلہ کر چھڑے آئے، اے میری بندی ام سلمہ تو تے سوچ رہی ہے، ابو سلمہ جیسے اخلاق والا میرے خاندان اندر کوئی نہیں، میرے کنبے اندر کوئی نہیں، میرے قبیلے چ کوئی نہیں، اللہ اکبر کبیرہ، ہن میں تینوں اوہی راہ عطا کرن والا جدے نال دا میں پوری نسل انسانی چ پیدا ہی کوئی نہیں فرمایا، جی دے نال دا میں پوری کائنات پیدا ہی کوئی نہیں فرمایا، اللہ نے بدر منیر بنایا ہے، اللہ نے بدر منیر بنایا ہے، نالے لقب سراج عطایا ہے، نالے لقب سراج عطایا ہے، جن نے
तकिया हुसन प्यारे दा उन्हें अपना आप लुटा छड़िया अल्लाह दे के जमाल मुहम्मद नू सारे जग तो हसीन बना छड़िया वाह वाह बुलियां मेरी जनाब दियां मैं सदके जावां मैं कुर्बान जावां हजरात वजो फरमाओ मुहब्बत दियां गल्लां प्यार दियां गल्लां वाह वाह बुलियां मेरी जनाब दियां की पत्तियां ने सुर्ख गुलाब दियां की पत्तियां ने सुर्ख गुलाब दियां सोने होठां नू खोले जिस वेले हर पासे ही चानन ला छड़िया अल्लाह दे के जमाल मुहम्मद नू सारे जग तो हसीन बना छड़िया मालिक ने फैसला कर छड़िया है ए मेरी बंदी उम्मे सलमा आज तो बाद उम्मे सलमा तेरी कुनियत ते नाम होएगा मोमिनीन तेरा मनसब ते मुकाम होएगा उम्मे सलमा नू अल्लाह ने उम्मुल मोमिनीन बना छड़िया मालिके कायनात ने मोमिना दी मां बना छड़िया आखिरुस ज़मां दी इज्जत आबरू बनाया अपने कमली वाले दी बीवी बनाया हजरात दुख आए परेशानियां आईयां ओदा जिक्र कीता है कीदा सारे बोलो मालिक दा जिक्र कीता है जिन्हें ऐलान फरमाया अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब खबरदार दिलां नू चैन अल्लाह दे जिक्र नाल मिलदा है मुसलमानों सच्ची गल पिया करदा दौलत अंदर सुकून कोई नहीं बड़े बड़े जगीरां दे मालिक रात नू नशे दियां नींद दियां गोलियां खा के सौंदे देखे बड़े बड़े लंबे चौड़े कारोबारां वाले रात नू नींद दियां गोलियां खा के सौंदे ने पता चले आए दौलत अंदर भी सुकून कोई नहीं जगीरां अंदर सुकून कोई नहीं गड्डियां अंदर सुकून कोई नहीं जायदाद अंदर सुकून कोई नहीं अल्लाह दी याद अंदर सुकून मेरे महबूबे पाक जनाबे मोहम्मद कदे बैठिया बैठिया तबीयत बेकरार हो जाती हजूर फरमा करते बिलाल चल अजान कहे अरिहना अरिहना बिस्सलात बिलाल चल नमाज पढ़िए मेरे दिल नू सुकून मिले नमाज पढ़िया मेरे दिल नू चैन मिलता है नमाज पढ़िया दिल नू सुकून मिलता है अल्लाह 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 परेशानियां जान गई ते अल्लाह दे जिक्र नाल दिल नू सुकून मिलेगा अल्लाह दे जिक्र नाल सुभान अल्लाह सुभान अल्लाह आओ लोगों में पैगाम देना चाहना हर दम अल्लाह एक जुमला तुसी भी बोलो हर दम अल्लाह अल्लाह कर नूर से अपना सीना भर हर दम अल्लाह हर दम अल्लाह अल्लाह कर नूर से अपना सीना भर जिए तो रब का ओके जी जिए तो रब का होके जी मरे तो उसका होके मर हर दम अल्लाह अल्लाह कर बड़ा प्यारा जुमला है तेरी जुबां हो उसका नाम तेरी जुबां हो तो दूसरी साहब तेरी जुबां हो किसका नाम बोलो जरा तेरी जुबां हो उसका नाम तेरी जुबां हो रब का नाम तेरी जुबां हो उसका नाम तेरा दिल हो उसका डर हर दम अल्लाह अल्लाह कर हर दम अल्लाह अल्लाह कर नूर से अपना सीना भर जिए तो उसका हो के जी मरे तो उसका हो के मर अल्लाह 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 मुसलमानों जरा तवज्जो फरमाओ तेरे कदम हो उसकी राह कुरान सुनना आए हो किताबो सुन्नत सुनना आए हो तुहाडा चलना अल्लाह दी राह अंदर तुहाडा सफर अल्लाह दी राह अंदर तुहाडा कदम कदम अल्लाह दी राह अंदर अल्लाह और जेड़ा रिछ कुत्ते दी लड़ाइयां वेखण जांदा है ओदा चलना अल्लाह दी राह च नहीं है जेड़ा सरकसां वेखण जांदा है मौत दे खूह ते खुसरियां दा नाच वेखण जांदा है ओदा चलना शैतान दे रस्ते अंदर जो कुरान सुनन जाए कमली वाले दा फरमान सुनन जाए ओदा एक एक कदम अल्लाह दे रस्ते अंदर है
ایک ایک قدم بولو ذرا. اس واسطے پیار دی بولی بول رہا میں. تیرے قدم ہو کس کی راہ بولو ذرا. تیرے قدم ہو اس کی راہ, تیرے قدم ہو اس کی راہ, تیرا سر ہو اس کا در, ہر دم اللہ اللہ کر, ہر دم اللہ اللہ کر, نور سے اپنا سینہ بھر. حضرات اللہ ذوالجلال نے اپنی بندی دیاں دعاواں سن لیاں, ذکر سن لیا ہے. مالک کائنات نے ام سلمہ ام المومنین بنا چھڑیا. اللہ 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 تے بی بی نبی پاک دی صحابی آئے نا, اور لوگ ایک نبی تے بڑا وڈا دکھ آئے, نبی تے بڑا وڈا صدمان پہ آئے, دکھاں دا علاج کرنا چاہ رہے ہیں, دکھاں دا علاج کرنا چاہ رہے ہیں. اے نبی کون ہے؟ کوئی معمولی نبی نہیں ہے. جناب یعقوب علیہ السلام. جناب یعقوب کون نے؟ اسحاق علیہ السلام دے بیٹے. اسحاق علیہ السلام کون ہے؟ ابراہیم علیہ السلام دے بیٹے. اللہ اللہ اللہ, ابراہیم علیہ السلام دے بیٹے اسحاق علیہ السلام, اسحاق علیہ السلام دے بیٹے یعقوب علیہ السلام, یعقوب علیہ السلام دے بیٹے سیدنا یوسف علیہ السلام. بیٹا نظرہ تو جل ہو گیا ہے, پرا لے گئے, دلان دے راز کون جان دے؟ جے اللہ پاک دے علاوہ انبیاء بھی دلان دے راز جان دے. اللہ دی قسم ہے کدے یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف نو پراواں دے نال نہ بھیج دے. اللہ اللہ جے جان کے بھیجے پھر رون دا کی مانے, پھر 40 سال رون دا کی مانے. اللہ اللہ پتہ چلیا لوگو لکیاں چھپیاں جان دے, اللہ جان دے. اللہ دی قسم ہے کلا جان دے, لکیاں چھپیاں جان دے, اللہ جاندہ ہے. اللہ دی قسمیں دلان دے راس اللہ جاندہ ہے. اللہ دی قسمیں کلا جاندہ ہے. اللہ اکبر کبیرہ. بیٹا لے گئے, پرا لے گئے, پرا جا کے کھوج سٹیا, کافلے والن وچ آئے. باپ نو آ کے کہن لگے فَآکَلَهُ الذِّئْبُ, ابو جی ساڑے پرا نو بگیاڑ کھا گیا. اللہ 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 اتنا خم پہنچیا جناب یعقوب علیہ السلام نو, روئی جا رہے نے, روئی جا رہے نے. اللہ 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 اور فرماندے کین قال بل سولت لکم انفسکم امرا فصبر الجمیل فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون. میرے پترو میرا لال بگیاڑا نہیں کھادا, جے بگیاڑا کھادا ہوندا میرے لال دا کرتا پھٹ جاندا, کو دنداں دے نشان ہوندے, کو ناخناں دے نشان ہوندے. اللہ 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 میرے بیٹے دا کرتا سلامت ہے, کو نواں دا نشان نہیں, کو دنداں دا نشان نہیں. اللہ اکبر کبیرہ. تسی کہو بگیاڑا کھادا میرا یوسف بدر منیران, اے کرتا کیویں میرے آوے سلامت, اے کیوں نہ ہو گیا لیران. اللہ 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 کیا توڑے لالوں بگیاڑ جنگل دا نکلے عجب نیارا, کرتے دا بے ادب نہ ہویا تے میرا یوسف کھا گیا سارا. میرے پتر نو بگیاڑا نہیں کھا دا. اللہ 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 روئی جا رہے نے, رو رو کے آسمان والے گلنا کر دے. اللہ جی میرا یوسف کدوں آئے گا؟ اللہ جی دیاں یاداں نے تڑپا چھڑیا ہے, اللہ جی دے پیار نے ہلا چھڑیا ہے, جی دیاں یاداں نے تڑپا چھڑیا ہے. اللہ میرا یوسف کدوں آئے گا؟ اللہ میرا شہزادہ کدوں آئے گا؟ اللہ اکبر کبیرہ. رات نو لیٹیاں لیٹیاں پتر یاد آ جاندے ہے, اور لوگوں پوچھو اللہ کولو جنہاں دے جوان پتر ٹر گئے. اللہ اکبر کبیرہ. پوچھو اللہ کولو جنہاں نو جوان اولاداں چھڑ گئیاں. رات نو ستیاں ستیاں لیٹیاں لیٹاں بیٹا یاد آ جاندے, یوسف یاد آ جاندے, اٹھ کے بیٹھ کے رونا شروع کر دیندے. اللہ اللہ یوسف سونے کدوں آئے گا؟ یوسف سونے کدوں آئے گا؟ آ میرے قریب آویں, میں تینوں سینے لاواں, میں تیرا منہ چوماں, میں تیری پیشانی تے بوسے دیواں.
لیکن مرضیاں اللہ پاک دیاں نے جس مالک نے اعلان فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ بابا جی لکھوی رحمت اللہ علیہ فرمایا کر دے سن صبر بنا دکھ ٹال دینائی، او دکھاں دے ستائے لوگو، دکھاں دے ستائیو بیبیو، اللہ اللہ اللہ، صبر بنا دکھ ٹال دینائی تے صبر دکھاں دا دارو، صبر بلا وچ مصیبت کوئی نہیں بندا وارو۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات جناب یعقوب علیہ السلام فرمان دے فَصَبْرُ الْجَمِيلِ، پترو صبر ہی پلائے، صبر تو بغیر چارہ نہیں، صبر تو بغیر گزارا نہیں۔ اور میرا ایمان ہے، میرا یقین ہے، واللہ المستعان علی ما تصفون، جڑیاں کہانیاں پہ سنان دے ہو، او میرے بچے ہو جڑیاں میں نو کہانیاں پہ سنان دے ہو، اس تاڑے معاملے تے اللہ میری مدد فرمائے گا، میں اللہ کو سوال کرنا مدد دا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ایک بیٹا تلاش کر دے دوسرا بھی ہتھوں کڑ بیٹھ، یوسف نو لب دے بنیامین بھی ہتھوں کڑ بیٹھے، پیالے دے کے اندر عزیز مصر نے رکھ لے آئے۔ امیز عزیز مصر کون ہے حالے تک پتہ نہیں چلیا، او مصران دے تختہ تے بیٹھن والا کون، اے بھی اللہ پاک نو پتہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ بڑے پریشان نے۔ مالک دا قرآن اس دکھ دا تذکرہ کردہ ہے، سنو ایک نبی دا دکھڑا کتنا بڑا ہے۔ مالک کائنات نے فرمایا وَابْيَزَّتْ عَيْنَا وَابْيَزَّتْ عَيْنَا مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ پتر دیاں جدائیاں نے نڈال کر چھڑے آئے، پتر دی جدائی دے غم نے ایک نبی نو چور کر چھڑے آئے۔ اللہ اللہ اللہ، رات بھی روندے نے دنے بھی روندے نے، پتر یاد آ جانا تے اکھیاں دے آنسو نہیں رک دے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن لوگوں جدو دوسرا بیٹا بھی پیالے دے کیس اندر عزیز مصر نے بٹھا لے آئے، اور غم بڑھ گئے، زخم تازہ ہو گئے جدائیاں والے۔ مالک کائنات نے فرمایا پھر لوگوں اتنے بڑے دکھاں اندر میرے نبی نے کیڑا نسخہ استعمال کیتا ہے، او دے دکھاں دا علاج کیویں ہویا؟ مالک نے فرمایا میرے نبی نے میرا ذکر چھیڑیا، میرے نبی نے میرا، یعقوب علیہ السلام نے اللہ دا جزاک اللہ اللہ برکت دے، اللہ برکت۔ حضرات اتنا بڑا صدمہ، اتنی بڑی پریشانی، اتنا بڑا دکھ، چور چور کر دینے والا دکھ، اللہ واللہ آیا بھی ایک نبی تھے، لیکن لوگوں نبی نے علاج کی کیتا ہے، نبی نے علاج کی کیتا اپنے دکھڑے دا۔ مال کے کبریاء دا قرآن دس دے، اللہ ذوالجلال نے فرمایا میرا ذکر چھیڑے آئے، میرے نے رابطہ کیتا ہے، انما اشکو بثی وحسنی الاللہ، اللہ جی میں اپنے دکھڑے تینوں سنانا، اللہ کوئی عدالت نہیں جدا کنڈا کھڑکاواں میرا دکھڑا سنیا جائے، اللہ میرا ایمان ہے تیرے بغیر کو دکھ ٹالنے والا نہیں، اللہ میرا یقین ہے تیرے بغیر کو دکھ دور کرنے والا نہیں، اللہ میں اپنی پریشانیاں دی شکایتاں تیرے سامنے کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ بزرگوں دھیان کرو ذرا توجہ فرماؤ، میں عرض کرنا دکھاں دا علاج کیے، تیری میری ٹینشن دا علاج کیے، تیریاں میریاں بے قراریاں دا علاج کی، تیری میری بے چینی دا حل کیے۔ الا بذکر اللہ تطمئن القلوب، دلانو چین اللہ دے ذکر نال ملے گا، دلانو چین اللہ دے، دلانو سکون اللہ دے ذکر نال ملے گا۔
پہلی بار گئے توجہ میرے ول آٹا لے آئے، دوسری بار گئے بنیامین کیس اندر پیالے دے کیس اندر گرفتار ہو گیا، ہن تیسری بار چلے توجہ میرے ول فرمانا ذرا، ہن تیسری بار پرا چلے نے مصر جا رہے خلا لین واسطے جا رہے، تیسری بار چلے جناب یعقوب علیہ السلام نے 3 ڈیوٹیاں لائیں، کنیا ڈیوٹیاں؟ 3 ڈیوٹی۔ پہلی ڈیوٹی کی ہے فتحسسوا من یوسف، فتحسسوا من یوسف، آندیاں جاندیاں راواں پنڈاں ٹاریاں پنڈاں جو پوچھدیاں جانا میرے یوسف دا پوچھدیاں جانا، کسے نے میرا یوسف ویکھیا ہوئے، کسے نے میرے یوسف دا پتہ ہوئے، میرے یوسف دیاں خبراں لیندیاں جانا، راواں جو پوچھدیاں جانا کسے ساڈا یوسف ویکھیا ہوئے، میرے پترو میرا یوسف تو بغیر دل جی نہیں لگدا، میرا یوسف تو بغیر دل نہیں لگدا، میرا یوسف تلاش کر کے لے آؤ، میرا یوسف لب کے لے آؤ، میرا ایمان ہے میرا یوسف اللہ دی زمین تے زندہ ہے، اللہ اللہ اللہ۔ اور دوسری ڈیوٹی کی لائی وَأَخِي، او دے پرا بنیامین نو 20 گارنٹیاں دے کے چھڑا کے لے آؤ، ضمانتاں دے کے چھڑا کے لے آؤ، اور تیسری ڈیوٹی لائی تھوڑے تھوڑے پیسے لے جاؤ، خلا بھی لے کے آؤ، آٹا دانا لے کے آؤ، کر دیاں حالتاں تواڈے سامنے، میرا یوسف بھی لب کے لے آنے، میرا بنیامین بھی چھڑا کے لے آنے، آٹا دانا بھی لے آنے، اللہ اللہ اللہ۔ لا تیأسوا من روح اللہ، پترو اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا بچیو، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا، اللہ اکبر کبیرہ۔ بیٹے گئے پائی گئے، جناب یوسف علیہ السلام بیٹھے نے انج کیرا پا کے بہ گئے، فریاداں سنان لگ پے، ایوہ العزیز، اے عزیز مصر، اے اچیاں تختاں والے بلند بختاں والے، اے عزیز مصر، مسنا وَأَهْلَنَا الضُّرُّ، ساڑھے تے ساڑھی فیملی تے بڑا اوکھا ویلا ہے، اسی دکھاں دے صدائیں زخماں دے چور کیتے آئے ہیں، ساڑھا پرا گم ہویا ہے، او دیاں یاداں نے ساڑھے ابا جان نو لچار کر چھڑے آئے، اور دوسرا زخم ساڑھے بابل دے دل تے تسان لایا ہے، اب بنیامین نو چوری دے کے سندر بٹھا لے آئے، اللہ اللہ اللہ، اب تھوڑے تھوڑے پیسے لے کے آئے ہیں، جڑا ایدہ آٹا دانا بندہ دے دیو، فَتَصَدَّقْ عَلَيْنَا، باقی مہربانی کرو کوئی صدقہ بھی کر دیو، تھوڑے تھوڑے پیسے لے کے آئے ہیں، جڑا ایدہ آٹا دانا بندہ دے دیو، فَتَصَدَّقْ عَلَيْنَا، باقی مہربانی کرو کوئی صدقہ کر دیو، اللہ اکبر کبیرہ۔ تے ایک نے نا ایک رکا کڑیا، چٹھی کڑی، اساڑے بابا جان دی دردہ بھری چٹھی، رکا پڑھ لو، خط بھی ساڑھے ابا جان دا پڑھ لو، داستان غم لکھی ہے، اللہ اللہ اللہ، داستان غم کی لکھی ہے، او بادشاہ تو میرا پتر کے چوری دے کے سندر بٹھا لے، اے میرا لال چوریاں کرنے والا نہیں، میں تے پہلے پتر یوسف دیاں جدائیاں اندر چور سا، میرا یوسف میرا بنیامین تو چوری دے کے سندر بٹھا لیا، اللہ اللہ اللہ۔ جناب یوسف علیہ السلام نے خط کھولیا، پڑھنا شروع کیتا ہے پنجابی ترجمہ باب عبدالستار دا، اللہ اکبر کبیرہ۔ میں فرزند اسحاق نبی دا، جدو چٹھیاں دا زمانہ سی، بسم اللہ تو بعد سے لکھ دے میں لکھن والا فلاں فلانے شہر تو پہ لکھنا کہ میں فرزند اسحاق نبی دا، جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا، او جد مبارک میری، تے پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تسانو، اے بادشاہ ملک مصر دے، تیرا یاد نہیں نام اسانو، سونے تیری خوبیاں سندا رہے ہیں، تیری صفتاں سندا رہے ہیں، تیرے اخلاق تے تیری ثقافتاں دے تذکرے سندا رہے ہیں، پتہ نہیں کون کی دا لال کی دا جائیں، یہ تیرے
نام دا پتہ ہوندا میں تیرے نام تو چٹھیاں پاندا. اللہ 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 تے کہنا کی چاہندے نے داستان کی سنانا چاہندے کہ پہلا میرا یوسف میرا دلبر جانی, پہلا میرا یوسف میرا دل دا جانی تے اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی. اللہ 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 تے سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا دل دا جانی. او بادشاہ تو میرا بنیامین چوری دے کیس اندر بٹھا لے, میں تے پہلے ہی بڑا دکھی ہاں, میں تے پہلے غماں دا چور کیتا, میرا لال یوسف پراواں نال سیر نو گیا ہے بقول میرے بچیاں دے بگیاڑ کھا گیا, اج تک میرا لال نہیں ملیا, میں تے یوسف دیاں جدائیاں اندر چور, تو میرا بنیامین چوری دے کیس اندر کیوں بٹھا لیا. یاد رکھی ایک چور خاندان دا فرزند نہیں, ایک خانواد دا نبوت دا چشمو چراغ ہے, اے نبیاں دا خاندان ہے, اے نبیاں دا لال ہے, اے نبیاں دا فرزند ہے, اے چوریاں کرن والا نہیں. اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا کہ پہلا یوسف دل دا جانی تے اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی. سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا دل دا جانی تے کرتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی. جدو پتر یاد آندا ہے میں دا کرتا کھیاں تے لا کے پیار کر لینا, جدو یوسف یاد آندا ہے او دے کرتے نال پیار کر لینا. سونیا میں تے یوسف دیاں جدائیاں اندر چورا, تو میرا بنیامین کیوں بٹھا رکھیا ہے. اللہ واللہ تے کہنا کی جاندے جو کچھ اس دے کس دے بنیامین دے جو کچھ اس دے اے بورے وچوں نکلے مال تو ساڈا اے کم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا. اللہ اکبر کبیرہ. نظراں دی ٹک ٹکی خاتے لگی ہے جنگلاں وچ بگیاڑاں کھادا, ابو تیرا لال بگیاڑا نہیں ہو کھادا, تیریاں چٹھیاں تیرا یوسف پڑھ رہا ہے, تیریاں چٹھیاں تیرا خط تیرا یوسف پڑھ رہا ہے. اللہ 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 سوچی پہ گئے ابو نو کی رپورٹاں دیتیاں بگیاڑ کھا گئے, میں تے زندہ وہاں, اللہ نے تخت بھی دے چھڑے آئے بخت بھی دے چھڑے آئے. اللہ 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 حضرات توجہ فرماؤ, میں عرض کرنا دکھاں دا علاج کیے. اللہ اکبر کبیرہ. جناب یعقوب علیہ السلام تے اتنا بڑا دکھ آیا ہے, اتنا بڑا صدمہ ہے, کی کیتا ہے اللہ نو پکارے ہے, اللہ دا ذکر چھیڑے ہے, اپنے مالک دا ذکر چھیڑے ہے, اپنے مالک دے نام دا وظیفہ کیتا. انما اشکو بسی وحسنی الاللہ. چٹھی پڑی اکھیاں چانسو آ گئے, وہ تو آواز آئی سونیا کی گل خیر ہے, روئی پہ اللہ میرا ابو اتنا غمگین ہے, میرا بابا اتنا پریشان ہے, عرشاں والے یا ربا میرا باپ کنا پریشان. آواز آئی سونے ہن تک رو کے آئے, ہن اجازتاں دینا راز کھول. اللہ جی راز کھول دے, فرمایا راز کھول دے, دس اپنا پہچان کرا, دس میں کون ہاں. جناب یوسف علیہ السلام بولے حضرات توجہ فرماؤ, پراواں نے نیویاں پائیاں نے, خاموشیاں وٹیاں نے, دکھڑا سنایا ہے, پریشانی سنائی ہے. ہن جناب یوسف علیہ السلام بولے توجہ, جناب یوسف علیہ السلام بولے قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه. او پراؤ اوے کنانیوں, او یار سنو اے کچھ یاد جے, پرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو. هل علمتم ما فعلتم بيوسف,
اور کچھ یاد بھی ہے جے برا یوسف نال کی سلوک کیتا ہے تے بعد اندر بنیامین نال کی کر دے او کچھ یاد بھی یوسف دا نا سنیا پریشان ہو گئے چٹکا لگیا ہے دل نو یوسف کٹیا ماریا سی کھوج سٹیا قافلے والے کڈیا انہاں نو ہی ویچ چھڑیا پر جو کیتا ہے کنان چ کیتا ہے یہ مصر دا بادشاہ ہے اینو ساڈے گھر دی گل کنے دس دتی کوئی گل سمجھ آ رہی ہے جواناں نو آئے نہ آئے بابے نو ضرور آئے گی بزرگاں نو ضرور آئے او زخمی دلاں والے نو میری گل سمجھ آئے گی حضرات گرامی توجہ فرماؤ ذرا سوچی پے گئے اینو کنے دسے آئے سانو پتہ ہے توجہ میرے سانو پتہ ہے یا رب نو پتہ ہے تے یا جی دے نال بیتیاں اس یوسف نو پتہ ہے اینو عزیز مصر نو ساڈے گھر دیاں گلاں دا کیویں پتہ چل گیا اج تک ساڈا باپ رو رو کے حال ویران کر بیٹھا ہے باپ نو پتہ نہیں چلیا اساں کی کیتا ہے اینو مصر دے بادشاہ نو کیویں پتہ چل گیا ہن آپس نا چیویں گوئیاں گلاں پہ اینو کنے دسیا یوسف 38 سال پہلے دا واقعہ 40 سال اینو کنے دسیا ایک کہندا ہے یہ جدوں بولدا ہے نا ایدی آواز ابو نال ملدی ہے کتے اے یوسف ہی نہ ہوئے اور نہیں اتے ویچ چھڑیا سی تو غلام بن گیا سی غلامی تو بعد اتنی بڑی بادشاہی اتنی جلدی کیویں مل سکتی نہیں چھڑ یار دوسرا کہندا نہیں یار میں بھی نظر ماری ہے پیشانی ابو نال ملدی جے بابے یعقوب علیہ السلام نال دی پیشانی ملدی ہے رب نہ بلاوے بچھڑیا ویر یوسف لگدا جے ہن آپس اندر مشورہ کر دے یار سوال کیوں نہ کر لیے کہندے پوچھن چ کیڑا ارجے پوچھ لیے قالو قرآن میں تیری مٹھاس تو قربان جا اللہ دی قسمیں دنیا کائنات دی کسے مٹھی چیز اندر او لذت نہیں جو قرآن چ لذت ہے مالک کائنات نے نقشہ بیان کیتا ہے قالو اَإِن لَكَ لَأَنْتَ یوسف وڈیاں بادشاہیاں والیا وڈیاں سخاوتاں والیا فیاضیاں والیا سونیاں تے سچیاں عادتاں والیا سچی سچی دس کتے ساڈا بچھڑیا ویر یوسف تو تے نہیں ہے تو ساڈا برا یوسف تے نہیں او تو آواز آئی سونے راز نہ رکھی راز کھول دس قال انا یوسف ھذا اخی میں ہی تھوڑے پلیکھیاں دی ماراں کھان والا یوسف میں ابو تو بچھڑ کے رون والا یوسف میں مصر دیاں جیلاں کٹن والا یوسف میں مصر دیاں منڈیاں چ وکن والا یوسف میں جیلاں کٹن والا یوسف اج تختاں تے بیٹھ کے بادشاہیاں کرن والا میں یوسف ہاں اے میرا ٹوپا چور نہیں جڑا گوڈے نال گوڈا لا کے بٹھایا ہے میرا ماں جایا ویر اللہ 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 تے نال ایک بڑا پیارا جملہ بولے آئے قد من اللہ علینا انہو من یتقی و یصبر جناب یوسف علیہ السلام نے دکھان دا علاج دسیا ہے اللہ اللہ فرما دے لوگو اے تختاں تے آ جانا اچھے بختاں تے پہنچ جانا اے میرا کمال نہیں میرے اللہ دا کمال ہے میرے رب دا احسان من اللہ علینا انہو من یتقی و یصبر جیڑا تقوی اختیار کر جائے جیڑا صبر اختیار کر جائے اللہ پاک انہوں اسے طرح پاگلا دیندہ ہے نوجوانوں جے توجہ کرو ایک گل نہ دس دیا تنوں اے جڑے مانگ رہے نے تصدق علینا صدقہ کرو ساڑھے تے پتہ ہے جے کون نے دسو ہاں پلا کون نے لگ جاندہ پتہ ہو نہیں ہائے ہائے صدقہ منگن والے کون نے ایک نبی دے لال نے یعقوب پیغمبر دے بیٹے یوسف علیہ السلام دے پائی نے مسلمانوں ذرا توجہ فرماؤ جنہ باپ نو ستایا جنہ باپ نو روایا صدقہ منگن تے نوبتاں آ گئیاں جنہ ابے نو روایا جنہ باپ نو ستایا
صدقہ منگن تے روبتاں آ گئیاں، جنوں باپ دیاں دعاواں لگیاں تختاں تا مالک بنیا بیٹھا ہے۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرمانا، ذرا جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں، قد من اللہ علینا انہو من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ جیڑا بھی نیکی کردا ہے اللہ پاک نے انج دے صلے عطا کردا ہے۔ ہن سناؤ ابا جی دا کی حال ہے؟ پڑھ نہیں ہو لیا، رات بھی تیریاں گلاں کر کے روندے نے، دنے بھی تیریاں گلاں کر کر روندے، رات بھی تینوں یاد کر دے نے، دنے بھی تینوں یاد کر دے، او تے دن رات یوسف یوسف ہی کر دے رہندے۔ کہن لگے جلدی کرو میرا کرتا لے جاؤ، میرا کرتا میرے بابا جان دے چہرے تے پا دینا، میں دعا کراں گا اللہ اکھیاں دا نور لٹائے گا۔ کرتے والا جا رہے، بڑی تیزی نال جا رہے، ادھر صبح دا ٹائم ہے، توجہ فرمانا آخری گل، صبح دا ٹائم، جناب یعقوب علیہ السلام نے پوتیاں بلائیاں، پوتے بلائے، نوہ بلائیاں، بیٹے بلائے، ساری فیملی بلا رہی، سارے کٹھے ہوندے جا رہے، اللہ اللہ اللہ، تے نالے کٹھے ہوندے جا رہے تے نالے گلاں کردے نے، اگے ابا جی روندے ہوندے نے، اج نا صبح دے اٹھے تے مسکرائی جا رہے نے، خیر ہوئے اج ابا جان دے چہرے تے تبسم ہے، مسکان ہے، مسکراہٹ ہے، اگے تے ابا جی روندے ہوندے نے، کٹھے ہو گئے، بابا جی اسی آ گئے ہاں، ابا جان اسی حاضر خدمت ہو گیا، تساں بلایا، حکم ہونا چاہیے کہ میں بلائے۔ جناب یعقوب علیہ السلام نے فرمایا انی لا اجد ریح یوسف لولا ان تفندون۔ پترو جے کدے نہ کہو بابا کتریا بتریا گئے وڈا ہو گئے تاں جدیاں گلاں کردا ہے، نہیں ہو پترو، نہیں ہو میری ہو بچیو، اج جدوں دا اٹھیاں یوسف دیاں خوشبوئیاں آئی جا رہیاں نے، جدھر منہ کرنا میرے یوسف دیاں خوشبوئیاں آ رہیاں، میری گودی کھیلدا سی میں او دا چہرہ چمدا سا جویں اوہو جیاں خوشبوئیاں آدیاں سن، اج بھی مینوں یوسف دیاں خوشبوئیاں آ رہیاں نے۔ اللہ اللہ اللہ، ادھروں کرتے والا بھی آن پہنچے، اکھیاں تے کرتا پایا، مالک دا قرآن بولیا فارتد بصیرا، اکھاں دا نور لوٹ آئے تے نال منتاں ترلے شروع ہو گئے، ابو جی معافی دے دیو، اللہ کو معافی لے دیو، آپ بھی معاف کر دیو، اللہ کو معافی لے۔ او پترو کی ہویا میرے بچے کی ہویا ہے؟ ابو جی اسی دھوکا کیتا تواڈے نال، تانوں کیا سی یوسف نو بگیاڑ ہیں؟ پتر زندہ ہے نا؟ زندہ ہے میرا؟ جی ابا جی زندہ ہی نہیں، تیسری وار جی دیکھو لو غلہ لین گئے ہاں، او تیرا لال نکلیا ساڈا ویر یوسف نکلے، تیرا لال یوسف ساڈا ویر یوسف نکلیا ہے، ابو جی معافی دے دیو، اللہ کو معافی لے دیو، تے جلدی کرو تیاریاں کر لو، یوسف بلا رہے ہیں، کہندا سارے مصر آ جاؤ، اللہ دا بڑا کرم ہے، اللہ دا بڑا احسان، جا رہے نے جا رہے نے جا رہے نے جا رہے نے، جناب یوسف بھی باہر نکلا ہے، اج میرا بابا آ رہے، 40 سالاں تو بعد ابو دی زیارت ہونی ہے، اللہ اللہ اللہ، جناب یعقوب علیہ السلام بھی سوچ دے جا رہے، پتہ نہیں پتر پشان وچ آئے کہ نہ آئے، 38-40 سال دے عرصہ گزر گیا ہے، میرے پتر تے کی تبدیلیاں آئیاں ہون گیاں، تے باب عبدالستار نے گل مکائی ہے، دوویں طرفوں توجہ، دوویں طرفوں ملنے کارن گل وچ پائیں پیاں، درد فراقوں سے ویلے ٹائیں نکل گئیاں، ہن گل وچ پکڑ یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوے، کون کرے منظور جدائیاں جے رب لال ملاوے۔ مالک دا قرآن کہندا ہے، اللہ پاک نے فرمایا باپ ستیلی ماں سارے جناب تختے بٹھا چھڑے، ماں باپ نو تختے بٹھا چھڑے آئے، اللہ اللہ اللہ، اور سارے سجدے پہ گئے، تعظیمی سجدے پہ گئے، سارے تعظیمی۔ جناب یوسف علیہ السلام نے فرمایا ھذا تأویل رؤیای من قبل، ایسی وہ خواب جڑا 40 سال پہلے بچپنے اندر دیکھیا، اس خواب دیاں تعبیراں پورے ہوندیاں، 40 سال درسہ لگیا، ایسی وہ میری خواب جڑا میں دیکھیا، 11 ستارے چاند سورج میرے سامنے سجدہ کر رہے نے۔ حضرات میں عرض کرنا چاہنا، زندگی اندر دکھ بھی آندے نے، سکھ بھی آندے نے، حضرات
غمی اندر اللہ نو یاد کرنے، خوشی اندر اللہ نو یاد کرنے، امیری اندر اللہ نو یاد کرنے، غریبی اندر اللہ نو یاد کرنے، سفر اندر اللہ نو یاد کرنے، حضر اندر اللہ نو یاد کرنے، فقیران آئے صدا کر چلے، خوش رہو بھٹا محبت والو، ہم مسافر ہیں دعا کر چلے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔